ਭਾਵੇਂ ਸ਼ਕਲੋਂ ਸੂਰਤੋਂ ਚੰਦ ਹੋਵੇ, ਕੋਡੀ ਮੁੱਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਖੁਦਾ ਅੱਗੇ। ਭਾਵੇਂ ਕਰੂਨ ਨਾਲੋਂ ਦੌਲਤਮੰਦ ਹੋਵੇ, تے کلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھدیاں مر گئی لنگ ہووے۔ او یارو رب اونوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ حضرات محترم، میرے تو قبل جماعت دے عظیم خطیب جناب قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی خطاب فرما چکے، اور میرے تو بعد محسن جماعت حضرت العلام خانوادہ آل رسول جناب سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی، جو کہ اسٹیج اتے براجمان نے انشاءاللہ خطاب فرمان گے۔ دعا کرو اللہ تعالی علماء حق دیاں زندگیاں دے اندر برکات دا نزول فرمائے، اور اللہ پاک انہاں حاسدین دے حسد اور شریرہ دے شر تو محفوظ فرمائے۔ عموماً ہر گھر دا یہ مسئلہ ہے، دو طرح دیاں پارٹیاں گھر دے وچ عموماً بن جاندیاں نے۔ گھر دے بعض افراد دین حنیف وال زیادہ مائل ہو جاندے نے، اور بعض افراد دنیا وال زیادہ مائل ہو جاندے نے۔ زندگی دے شب و روز ایویں چلدے رہندے نے، حتیٰ کہ جدوں کوئی خوشی یا غمی دا موقع ہوندا ہے، اس خوشی اور غمی دے موقع تے اے جڑے دین والے تے دنیا والے انہاں دے درمیان تکرار شروع ہو جاتا ہے۔ مثلا شادی دا موقع آ گیا، گھر دے وچ جو افراد جنہاں دا میلان دین والے، وہ کہن گے جی کوئی بینڈ باجا نہیں، کوئی تبلا سرنگی نہیں، کوئی گانا بجانا نہیں، کوئی لائٹنگ نہیں، کوئی فائرنگ نہیں، سادہ جے طریقے نال آپاں شادی کرنی۔ جنہاں دا میلان دوسری طرف ہوندا ہے، وہ کہندے نے لو جی ہن شادی دے موقع تے بھی ماڑا جا ٹھمکا نہیں لاؤنا تے کدوں لانا ہے، جی شادی دے موقع تے بھی چار بتیاں نہیں بالنیاں تے کدوں بالنیاں، تسی ہر ویلے خشکی چکی پھردے رہندے۔ ایسے موقع تے پھر علماء دے کول اے مسائل جاندے ہیں، مولانا سانو یہ دسو کہ شادی پھر کیویں دی ہونی چاہیے، شریعت دے مطابق ہوئے، اور وہ شادی دے اندر اسی گناہگار بھی نہ ہوئے، تے اس انداز دی شادی ہوئے، ایک کیویں ممکن ہے، ایدہ سانو شرعی طریقہ دسو۔
میں تانوں بڑے شارٹ کٹ دے انداز اندر دس دینا کہ شادی کیویں دی ہونی چاہیے۔ وہ شادی جنوں آپاں کہہ سکیے کہ اے شریعت دے دائرے دے وچ رہ کے کیتی گئی ہے۔ او دا آسان جا طریقہ ہے وے اگر تسی شادی نو شریعت دے دائرے دے وچ رہ کے کرنا چاہتے ہو تو پھر شادی دی شین دے 3 نقطے لا دیا۔ شادی دی شین دے 3 نقطے لاؤ، بولو تو صحیح، لانے تو میں ہی نہیں، تسی بولنا بھی گئے۔ شادی دی شین دے کنے نقطے لانے نے؟ 3 نقطے لا دے۔ جدوں شادی دی شین دے 3 نقطے لاتے تے کی بن گیا؟ سادی بن گیا۔ شادی سادی ہونی چاہیے تے سادی ادو ہوئے گی جدوں شادی دی شین دے 3 نقطے لتھ جان۔ اے 3 نقطے بڑے پارے نے، انہاں تے بڑیاں بڑیاں برادریاں لڑ پیندیاں نے۔ کئی بڑے بڑے بندے منہ ملیٹ کے رس کے بہ جاتے ہیں جدوں شادی دی شین دے 3 نقطے لتھ جاتے ہیں۔ اس واسطے بھی شادی دی شین دے 3 نقطے لاندیاں گھنٹہ کو لگ جائے تے میں تے کوشش کراں گا بھی گھنٹے چ لتھ جان۔ اگوں پھر پتہ نہیں تسی معاشرے دے وچ جتھے جتھے رہندے ہو تسی پتہ نہیں کیویں لاؤ گے، اے تہاڈی سر تے۔ البتہ میں تانوں دس دینا بھی اے شادی دی شین دے 3 نقطے کیڑے۔ شادی دی شین دا پہلا نقطہ جڑا لانا ہے وہ ہے فضول خرچی دا۔ شادی دی شین دا جڑا دوسرا نقطہ لانا ہے وہ ہے بے پردگی دا۔ تے شادی دی شین دا جڑا تیسرا نقطہ لانا ہے وہ ہے موسیقی دا۔ اے 3 نقطے لت گئے تے شادی ہو جائے گی، بولو سادی۔ لائیے پھر نقطے، کی خیال ہے؟ شروع کرا پھر لاواں نقطے، توجہ کرنا۔ شادی دی شین دا پہلا نقطہ ہے فضول خرچی دا۔ آئیے اللہ پاک دی کتاب مبین تے اور رسول ہاشمی صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث تے غور کیجئے، توجہ کیجئے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گرتزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ اللہ پاک نے امام داران دا ذکر کیتا ہے قرآن پاک اندر۔ امام دار تے اہل ایمان اللہ پاک کو دعا کر دینے اور دعا دے الفاظ کینے۔ امام دار اللہ پاک کو کہتے ہیں ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ امام دار اللہ پاک دے حضور دعا کر دینے اور کہتے ہیں ربنا اے ساڈے رب آتینا فی الدنیا حسنہ، اللہ سنیا سانو دنیا احسن عطا کر دے، یا اللہ سانو دنیا چنگی عطا کر دے۔ اے دعا کوئی عام دعا نہیں، اے دعا اتنی اہمیت دی گاملے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا
جدوں اللہ پاک توفیق دے دے خانہ کعبہ دا طواف کرن دی اللہ دے گھر دا تسی طواف کر دے ہوگو رکن یمانی تے پہنچ جاؤ رکن یمانی تے دعا نو پڑھنا سٹارٹ کر دیو حجر اسود تک کے دعا پڑھ دے چلے جاؤ ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار اے ساڈے رب سانو دنیا آسن عطا کر دے دنیا چنگی عطا کر دے آسن دنیا دا کی معنی ہے بندے کل نیکی دی توفیق بھی ہوئے بندہ نیکی کردہ بھی ہوئے بندے کل مال بھی ہوئے تے حلال بھی ہوئے مال بھی ہوئے حلال مال ہوئے اگر بندے دے کل حلال دی کمائی دے پیسے موجود ہون وہ پیسے بڑی برکت والے ہوندے نے انہاں پیسیاں نو حفاظت کرن دا اللہ پاک نے حکم دیتا ہے اس مال نو جڑا مال حلال کمائی دائے اللہ پاک نے اس مال نو باقاعدہ دی حفاظت دا قرآن پاک اندر حکم دیتا ہے اللہ پاک فرماتے نے فرمایا وَلَا تُؤْتُوا السُّفَهَاءَ أَمْوَالَكُمْ فرمایا اپنا مال بے وقوفاں دے ہاتھ وچ نہ دیا کرو الَّذِي جَعَلَكُمْ قِيَامًا او مال جڑے مال نو اسی تواڈے واسطے گزرانے زندگی بنا دیتا ہے دنیا دی زندگی گزارن دا اسی تواڈے واسطے سبب اس مال نو بنایا ہے اس مال نو بے وقوفاں دے ہاتھ وچ نہ دیا کرو انج دے ہتھاں وچ مال نہ جان دیا کرو جڑے مال برباد کر دین انج دے بندیاں نو اپنا مال نہ پکڑایا کرو جڑے مال ضائع کر دین انج دے بندیاں نو اپنی دولت نو ہاتھ نہ لان دیا کرو بھویں او بیٹا ہوے بھویں او بیٹی ہوے بھویں او باپ ہوے بھویں او ماما ہوے بھویں او چاچا ہوے تے بھویں تایا ہوے بھویں اپنا ہوے تے بھویں بیگانہ ہوے اپنا مال ایسے بندے نو کدی بھی نہ دیو جڑا ایڈا ہلیا ہویا ہوے کہ تہاڈا مال ضائع کر دے وے تہاڈی محنت تے خون پسینے دی کمائی برباد کر دے وے اللہ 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 جاندا ہے میں تے ویکھیا ہے کئی باپ اپنے پتر نہ لڑ پیندے نے او بازاروں دوانا لین جاوے نا تے 50 دا کلو لبدا ہوے تے 100 دا کلو لے کے آ جائے نا تے ابا جناب وہ لڑائی کردا کہنا میرے پیسے حرام دے نے اے میری کمائی تینوں حرام دی لگ رہی ہے سارا پنڈی پٹیاں 50 روپے دا کلو بیچدا پیا تو ایڈا انا ہے تو 100 روپے دا کلو دوانا چک کے لے آیا ہے وہ پتر 50 روپے ضائع کر دے وے بڑی پیڑ ہوندی ہے تے جدوں انج کرنا ہے ویلا تے ویلا سٹنا ہے کدی خسرے تے ویلا کدی جناب گانا گان والیاں تے ویلا کدی چمٹا وجان والیاں تے ویلا کدی ڈھول والیاں تے ویلا انج ویلا تے ویلا سٹنا ہے تے کدی جناب انج بھجی جناب دولے والی گڈی چوں ہاتھ باہر کڈ کے انج پیسے سٹنا ہے اودوں میرا دل کردا ہے جویں تو اپنے پتر نو ڈانٹیا میں تینوں ڈانٹاں میں تینوں پوچھاں او پتر 50 دایا کر دے وے او تے پاگل ہے تے ابا 50,000 گل کر دے وے ابا پھر اس تو بڑا پاگل ہے ابا پھر اس تو بڑا ہی پاگل ہویا نا اللہ اللہ توجہ میری بات سمجھ آ رہی کہ نہیں آئی غصہ بھی آ رہے کہ نہیں آئی اللہ تسی آپ ہی موضوع دیتا میرا کی گناہ ہے اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار آج گلہ تاں چگیاں انشاءاللہ ہر گل خطیب دی زبان چو اپنی مرضی نال نہیں نکل دی اللہ دی مرضی نال زبان چو نکل دیاں نے اللہ دا فضل بھی ہے تے نال حضرت شاہ صاحب دعا بھی کر دیتا ہے نال شاہ صاحب دعا بھی کر دے پہن اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا مال بڑا قیمتی ہے
اس مال نو برباد نہ کریا کر، ضائع نہ کریا کر۔ اگر تو مال برباد کرنا ہے، ضائع کرنا ہے، ایدہ مطلب ہے تو اپنے پتر تو بھی بڑا کملا ہویا ہو، تیرا بھی بلائی خانہ ٹھیک کوئی نہیں۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار۔ اور میں آپ اپنی آنکھن ویکھیا ہے، اے کالا شاہ کاکو تو تریا جناب کاموکی والا مین جی ٹی روڈ، میں اپنی آنکھن ویکھیا ہے دولے دی سجی ہوئی کار اگے جا رہی ہے، مگر جناب ایک بندہ بڑی ساری گڈی وچ بیٹھا، انہیں جناب گڈی دا شیشہ تھلے کیتا ہے، 100 والے تے جناب 500 نوٹ جناب نوٹاں والے اینجوں نے پیسے باہر سڑ دیتے نے۔ نکے نکے بچے بیچارے انہاں پیسے نو ویکھیا ہے مگر بھج پے، ایک بچے چ گڈی بج گئی ہے، وہ بچہ جناب بہت جا گریا ہے، سٹ لگ گئی ہے، سر پھٹ گیا ہے، خون نکل لگ پیا ہے۔ مینوں دسو نا کد بندے دا گناہ ہے؟ یہ اس دنیا دار دا گناہ ہے، اس بدبخت دا گناہ ہے کہ جن نے 500 والیاں دتیاں اپنے بنوں تے پتہ نہیں کڈا ناڈے خان بن کے سٹدا پیا ہے، لیکن اس بچے دا نقصان ہویا کہ نہ ہویا؟ بچہ تے بیچارہ نہ سمجھے، انہوں کی پتہ میں روڑ تے چڑھنا کہ نہیں چڑھنا۔ حضرات تیزی وقار، فضول خرچیاں نے بڑے بڑے نقصانات کر دیتے نے۔ یقین جانو کئی بندے تے اپنے ویاہ تے انی فضول خرچی کر دینے، انی کر دینے، ویاہ مک جاندہ ہے، پتر جم جاندہ ہے، پتر بڑا ہو جاندہ ہے تے پتر نوڑا میں مل دینے، اور تیرا ابا پیسے نہیں دیندہ، کیڑے اگر جڑے تیرے ابے نے اپنے ویاہ تے ساڑھے کو لگا۔ کیا فائدہ بھی اجدے ویاہ دا؟ کیا فائدہ بھی اجدی تیری بدماشی تے یاشی دا اج تو ناڈے خواہ بڑھیا پھرنا ہے تے سر تے پار چک لئی کر دیدہ فائدہ کیا؟ میں بات جو تیرے کڑو کر دائی نہ لتھے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، غور کر دے جانا ترا اس وقت حضرات تیزی وقار، فضول خرچی نہ کرو۔ ایک تے فضول خرچی ہو گئی تے دوسری فضول خرچی کیڑی ہے؟ حضرات تیزی وقار نے جناب ایڈی بڑی گن لے کے رکھی ہے، بڑی ساری بندوق، ایڈی ساری کاڑے منہ والی بندوق لے آ کے رکھی ہے، کارتوساں دا چوڑا بھر کے رکھیا ہے، گولیاں دا چوڑا بھر کے رکھیا ہے۔ کیا بھئی صبح ایڈی بڑی بندوق چکی پھرنا کشمیر فتح کرن جانے؟ اب بڑے جناب تو بڑا جناب پیسے تے بڑا جناب پری پھرنا خیر ہے، مجاہد بن گیا اللہ دے راستے جہاد کرنا ہی نہیں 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 کچھ نہیں کرنا، ضائع کرنے نے تان منہ کر کے دڑ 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 فیرنگ کر دے تے فیر چلان دے ٹھا ٹھا پئی دیئے فیرنگ کر دے نہ جناب اے پنڈ دے یا شہر دے نمبردار دے ڈیرے منہ کر کے فیرنگ نہیں کردا، ایم پی اے تے ایم این اے دے ڈیرے منہ کر کے فیرنگ نہیں کردا، پتہ ہے سائیاں ناساں سیک دینیاں نے، فیرنگ کدے ڈیرے منہ کر کے کردہ ہے جن نے خوشی دیتی ہے، جن نے اتنی طاقت دیتی ہے کہ منڈا ویاہ رہا ہے، جن نے اتنی توفیق دیتی ہے کہ بیٹی ویاہ رہا ہے، جن نے اینا مال عطا کر دیتا ہے کہ بیٹے دی شادی بڑی آسن طریقے نل کردہ پیا ہے، او دے ڈیرے والی اتانو منہ کر کے دڑ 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 فیر پیا کردہ ہے تے جے مالک نراض ہو جائے جڑے پتر دا ویاہ پیا کرنا ہے جے رب او دیاں اوویں ساواں کھچ لوے تے دس تو میرے رب دا کی بگاڑ سکتا ہے؟ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے۔ اور ہویا بھی ہے ایسے واقعات دیکھنے میں آئے، سننے میں آئے، ایسے بے شمار واقعات شادیاں دے موقع تے دیکھن وچ بھی ہوندے نے تے سنن وچ بھی ہوندے نے، ہاتھ وچ جناب پسٹل پھڑیا ہے، فیر پیا کردا ہے، یکدم ہتھوں پسٹل ڈول گیا، سامنے کسی بندے نو فیر لگ گیا، کوئی بچہ کول کھڑا ہے بچے نو فیر لگ گیا۔ اگلے دن میں کہ ویڈیو نیٹ تے ویکھدا پیا سا، نکا جا بچہ کول کھڑا ہے تے بندہ جی کر کے فیرنگ پیا کردا ہے، اچانک او دے ہتھوں پسٹل تھوڑا جا ہلیا، او بچے نو فیر لگ گیا۔ حضرات تیزی وقار ساریاں خوشیاں غمیاں وچ بدل گئیاں، ساریاں شہنائیاں ماتم اندر تبدیل ہو گئیاں۔ حضرات تیزی وقار لہذا شادی دی شین دا پہلا نقطہ لا کے پڑا سٹ دیو، اینو اپنے آپ تو دور کر دیو۔ اے فضول خرچیاں بڑے فتنے پیدا کر دیاں نے، اے فضول خرچیاں دل بڑے روڑے بن جاندے نے۔ اللہ اللہ تے سب تو بڑی گل پرا کیڑی ہے، اللہ پاک نو فضول خرچ بندہ چنگا نہیں لگدا،
جڑا بندہ فضول خرچی کردا ہے پیسے برباد کردا ہے پیسیاں دا ضیاع کردا ہے اپنی دولت دا ضیاع کردا ہے اور یہ بھی تے بڑی بڑا ضیاع ہے نا بڑا بڑا ضیاع ہے شادی جناب ہوندی پئی ہے 50 کھانے لگے پینے 50 کھانے لگے پینے آ بکرے دا گوشت آ کٹے دا گوشت آ برائلر دا گوشت اے باربیکیو بندا پیا ہے اے بریانی بندی پئی ہے اے چول بندے پینے تے سدیا کناں نوں جڑے کھا کھا کے پہلے جناب پھٹے پینے انہاں نوں اپنے بیاہ تے بلاندا ہے وڈیاں وڈیاں گڈیاں تے آندے نے روٹی کھان کھا کھا کے تے پہلے انہاں دی مت بجی ہوندی ہے تے پھر جناب تھوڑا جا کھا کے کر کے ڈکار مار دے نے تے نالے کہندے نے گوشت چنگا نہیں پکیا صاحب میں جناب پکان والا کوک چنگا نہیں سی الحمدللہ بھی انہاں دے منہ وچوں نہیں نکلدا جنہ واسطے تو 12 ڈشاں بنائیاں انہاں زبان چ الحمدللہ بھی نہ آکھیا گھر جا کے لمے پے گئے تے جناب اج بد ہضمی ہو گئی ہے او جڑے پہلے ہی کھاندے نے روزانہ انہاں نوں کھلانا ہے تے جڑے تیرے محلے دے برادری دے ماڑے تے غریب بندے نے انہاں نوں کیوں نہیں اپنی شادی تے سادا انہاں نوں کوئی ولیمے تے دعوت کیوں نہیں دیندا انہاں نوں شادی دے موقع تے کیوں نہیں بلاندا انہاں نوں بلا او جنہ کدی کدی بکرا کھانا ہے انہاں دے پیٹ وچوں تینوں دعاواں لبنیاں نے انہاں تیرے لئی دعاواں کرنیاں نے اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا میں اپنی آنکھن ویکھیا ہے اے جندیاں بڑیاں شادیاں کہ جنہ شادیاں تے جناب پتہ نہیں کڈے کڈے بڑے بندیاں نوں بلا جاندا ہے جڑے کھانا دایا کر دے نے اے جناب پلیٹ بھری ہوئی ایڈی ساری پلیٹ انہیں چولاں دی بھر لئیے اے بھی تے ضیاء ہے نا اے بھی تے طریقہ ٹھیک نہیں نا چلو کو شادی ہو گئی ولیمہ ہو گیا شادی تے بندے نوں بلا لیا اے ہن جناب شادی چلا گیا تینے جناب اور کھانا شروع کر دیتا ہے کئی بندے جدے نے انہوں نے بھوک بھی تھوڑی لگی ہوئے گی طبیعت بھی انہوں نے خراب ہوئے گی کھان نو دل بھی نہیں کردا ہوئے گا پھر بھی کھادی جان گے دبی جان اور کیوں کھادی جانا کہنا 5000 روپیہ نہیں دینا کھاؤ جنہ کھادا جاندہ ہے کھاؤ 5000 روپیہ دینا ہے 10000 روپیہ دینا ہے برباد کرو جنہ برباد کیتا جاندہ ہے وہ پھر کی کردا ہے ایڈی بڑی پلیٹ تے جناب بھر لیندہ ہے چاوڑا نال پھر جناب اتے بوٹیاں سڑدا ہے پھر جناب اتے رہتے سڑدا ہے پھر جناب اتے جناب سلاد پاندا ہے تے پھر ایڈی بڑی پلیٹ رکھ کے بہ جاندا ہے ادھی بھی نہیں کھادی جاندی ادھی تو بھی تھوڑی کھاندا ہے باقی ضائع کر دیندا ہے باقی برباد کر دیندا ہے باقی ڈول دیندا ہے میں جدے بندے نوں پوچھنا چاہنا ہاں وہ جڑی تو ہے چاولاں دی پلیٹ ضائع کر دیتی ہے سب سے پہلے تو مجرم ہے کساناں دا جنہ کساناں نے محنت کیتی تینوں پتہ ہے چاول دی فصل کیویں تیار ہوندی ہے 2.5-3 مہینے لگدے نے سبتاں پچھواں دیاں سریاں مد کے ایک کسان بیچارہ محنت کردا ہے رات دیاں طریقیاں اندر پانی لگاندا ہے پھر جا کے کتے فصل تیار ہوندی ہے پھر جا کے کتے چاول پکدے نے وہ جڑے چاولاں دی فصل تیار ہون تے 2.5-3 مہینے لگ گئے وہ چاولاں دی بھری پلیٹ ضائع کرم تے تو 3 منٹ بھی نہ لائے 3 منٹاں وچ جناب برباد کر کے رکھ دیتی پوری پلیٹ میرے نزدیک تو اس کسان دا بھی مجرم ہے میرے نزدیک تو اس ملک دی غریب عوام دا بھی مجرم ہے کہ جس ملک اندر غریب بچے موجود نے جس ملک دا حال ہے کہ غربت دی وجہ تو لوگ اپنے بچیاں نوں اپنے نال نہراں وچ چھال مار کے مرن تے مجبور ہوئے پے تو ایتھے بھریاں پلیٹاں ضائع کرنا ہے میرے نزدیک تو فلسطین دے مظلوم بچیاں دا بھی مظلوم جناب انہاں دا بھی تو مجرم ہے کہ جڑے جناب ایک روٹی تو پہ ترسدے نے ایک پانی دی بوند تو پہ ترسدے نے اور تیرے مسلمان بھراواں نوں کھان نوں لبدا کچھ نہیں تو ایتھے کھانا ضائع تے برباد کردا پیا ہے اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا درا ساریاں چیزاں سیاب چاندیاں نے جڑا کچھ اسی برباد کرنے ہاں ضائع کرنے ہاں اللہ پاک نے کی آکھیا ہے فرمایا ان المبذرین فضول خرچی کرنے والا ایڈا گندا ہے اللہ پاک نو دے بارے جملہ کیڑا بولیا ہے فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین فرمایا جڑا فضول خرچی کردا ہے شیطان دا بھرا ہے
میں کوڑو نہیں کہہ رہا ترجمہ قرآن دیا دا پر میں فضول خرچی کرنے والے شیطان دے پرانے شیطان دے پرانے اللہ پاک انہوں نے شیطان دا پائی آکھیا جڑا فضول خرچی کر گئے لہذا آؤ پہلا نکتہ لا دئیے شین دا پہلا نکتہ لت گیا آؤ شادیاں نو شادیاں کر لو میرے پیغمبر دی سنت دے مطابق کر لو آج لوگی گلہ تینو کرنگے جدو تو شادی شادی کریں گا آج تینو لوگ بڑا کچھ کہن گے لیکن لوگاں دیاں گلاں نو تو برداشت کرنا ہے جی میں آج بھائی جوان نے جنہ دی شادی دے موقع تے آج دی رات لوگی خسرے نچان دینے رسم ہنا کر دینے لیکن ساڑھے دین نے علماء نو بلایا ہے اللہ دے دین دی مجلس تا اہتمام کیتا ہے میں خود میں جناب خراج تحسین پیش کرنا وا انجی کریا کرو اللہ دے دین دے پروگرام کروایا کرو نا لوگی گلاں کرتے رہنے لوگاں دیاں گلاں دی پرواہ نہ کریا کر تو میرے پیغمبر دی سنت دے مطابق اپنیاں شادیاں کر لائے ایدہ تینو فیدہ پلا کی ہوئے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا سوا لاکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا تینو اگے کھڑا ملے گا سنت دا سمر تینو روز جزا ملے گا اللہ اللہ توجہ کرنا حضرات جی وقار قال اللہ تعالی ان المبذرین کانوا اخوان الشیاطین فضول خرچی کرنے والا شیطان دا پرائے اللہ مینوں تانوں فضول خرچی تو بچائے اچھی آمین آکھو لو جی اے پہلا نکتہ لت گیا ہے شین دا پہلا نکتہ لت گیا ہے ہون دو 500 نہ لتا نہیں 1000 نہ لتا 1000 اللہ اکبر سبحان ہے یہ بھی ایک نکتہ ہے ایڈا سوکھا نہیں لتدا کوئی محنت ہوندی ہے بھائی کوئی پیسے لگ دے پھر لتدا ہے اللہ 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 پاک برکت عطا فرمائے توجہ کرنا میرے محترم بھائیو اے پہلا نکتہ لتھیا ہن دوسرا نکتہ بھی لاواں کہ نہ لاواں کیوں بھائی ہن دوجا نکتہ لائیے اللہ اللہ توجہ میری بات تو سمجھ آ رہی کہ نہیں آ رہی ہاتھ کھڑے کرو کہ میں نے پتہ لگا کہ کوئی سمجھ نہیں آ رہی بڑی گل ماشاءاللہ ہے ہمیں پیار نہ کیا پیار کیتا ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا آؤ ہن دوسرا نکتہ اتاریے شادی دی شین دا دوسرا نکتہ لتھے گا کہ میں حضرات تیزی وقارے ہے بے پردگی والا نکتہ بے پردگی والا نکتہ حضرات تیزی وقار شادی دا موقع ہے بڑیاں بڑیاں تیاں تے بڑیاں بڑیاں بہنا یقین جانو جنو برادری وچ کسی نے بھی نہیں ویکھیا ہوندا جنہ دا پردہ بڑا مشہور ہوندا ہے فلانی تیرانی جڑی ہے وہ تے بڑی پردے دی پابند ہے فلانی بہنا جڑی بڑی پردے دی پابند ہے بڑی چنگی گل ہے بڑی سونی گل ہے پابند بھی ہونا چاہیے پردے دا عورت ہوندی ہوئے جڑی پردے دی پابند ہوئے عورت کہندی انہوں نے جڑی چھپی ہوئی ہوئے عورت دا مانا ہی پردہ ہوندا ہے عورت دا مانا پردہ ہے اسلام گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے بچے اے قرآن دعائی دے رہے آئے پر طور طریقہ دنیا دا
کچھ اور دکھائی دے رہا ہے پردہ نہیں ہونا چاہیے اے شور سنائی دے رہا ہے میں مرد دے دوش بدوش چلاں گی اے عورت رٹ لگا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نہ قوم ترقی تے جا رہی ہے مولوی جی تسی چپ رہیا کرو نا یہ ترقی دا دور ہے یہ روشن خیالی دا دور ہے ماڑے جا سر تو دوپٹہ لت گیا تے ہو کی گیا ہے ماڑے جے موڈے جو ننگے ہو گئے نے تے ہو کی گیا ہے ہویا کچھ نہیں آ میں تینوں دساں کی ہویا ہے ایسی ترقی نو میں اگلا کے ساڑ دیواں جڑی ترقی مسلمان دی بیٹی دے سر تو دوپٹہ چھین لوے کیا تینوں پتہ ہے اس گل دا شیطان نے سب تو پہلا حملہ انسان تے کیڑا کیتا ہے عقیدے تے نہیں کیتا سب تو پہلا حملہ شیطان نے انسان دے لباس تے کیتا ہے شیطان شروع تو کوشش کردا ہے میں کسی طریقے نال مسلمان کولوں دوپٹہ چھین لواں انسان کولوں لباس چھین لواں انسان دے بدن نوں میں برہنہ کر دیواں حضرات دی بکار اپنے منصوبے وچ شیطان کامیاب ہوندا جا رہا ہے اج دیاں ماما بہناں اے رولا پاندیاں نے ہن پردے دا دور پرانا ہو گیا ساڈے کولوں پردہ نہیں کیتا جاندا اے بازار جاندی ہے تے ننگے منہ جاندی ہے گفٹ سینٹر جاندی ہے تے ننگے منہ جاندی ہے اے گھروں باہر نکلدی ہے تے چہرہ نہیں کجدی کہندی ہے میں کوئی نہیں چڑا ٹکنا میری یہ بہنا کدوں تک نہیں ٹکنا کدوں تک نہیں ٹکنا چہرہ کدوں تک نہیں چھپانا چہرہ ایک وقت آنا ہے تینوں چہرہ چھپانا پینا ہے ایک وقت آنا ہے نہیں تیرا چہرہ کفن دیاں دوواں چادراں وچ چھپایا جائے گا نہیں تیرا چہرہ قبر دیاں سلیپاں میں چھپایا جائے گا اے تیرا چہرہ قبر دی مٹی میں چھپایا جائے گا انج چھپا دیتا جائے گا کہ پھر نظر نہیں آئے گا میری بہنا آج چہرہ چھپان دی عادتاں پا لے تاکہ جدو قبر دیاں سلیپاں دے اندر کفن دیاں چادراں میں چھپے تے تینوں ڈر نہ آوے کھول کے کن سن لے میری یہ بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں اس جہان اتے صدا بیٹھ نہیں رہنا نہیں آج یا کل موت سر اتے آئی یا اللہ اللہ قال اللہ تعالی یا ایوہ النبی کلی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اے میرے محبوب اپنی بیویوں کو کہہ دیجئے اے میرے محبوب اپنی بیٹیوں کو کہہ دیجئے اے میرے محبوب عامت الناس عام خواتین کو پیغام دے دیجئے یدنین علیہن من جلابیبہن بڑیاں بڑیاں چادراں اپنے وجود تے کج لین بڑیاں بڑیاں چادراں اپنے بدن تے لے لین یار ایک کم کریا جے شاہ صاحب بھی موجود نے باقی علماء کرام بھی موجود نے دیکھو خبرہ قرآن دیا ہے کتھے لکھے آئے 12 مہینے پردہ کرنا ہے ساری زندگی کرنا ہے پر شادی دے موقع تے خیر جے تو پٹا لت بھی جاوے تے خیر ہے اینی کو چھوٹ کتھے لکھی ہے ذرا مینوں بھی بخاونا مینوں دسو نا کیڑی تفسیر وچ لکھی آئے 12 مہینے کرنا ہے پر شادیاں تے نہیں کرنا ولیمیاں تے نہیں کرنا ویاواں تے نہیں کرنا خوشیاں دے موقعاں تے نہیں کرنا ادو دوپٹہ لت بھی جاوے تے خیر ہے ادو سر تو دوپٹہ اتر بھی جاوے تے خیر ہے کوئی گل نہیں خوشی دا موقع ہے میں کی گل کردا پیا واں ایسیاں تیاں موجود نے ایسیاں تھی رانیاں موجود نے ایسیاں بہناں موجود نے کہ جنہاں دا پردہ پوری برادری وچ مشہور ہے یہ پردے دیاں بڑیاں پابند نے لیکن معذرت دے نال شادیاں بیاواں تے ولیمیاں تے انہاں دے پردے بھی نہیں رہ جاندے یہ بھی اپنے پردیاں تو ہاتھ تو بیندیاں نے اور ظلم تے ادوں ہوندا ہے جدو جناب پنڈی پٹیاں دے وچ ایک منگوایا ہے کیمرے والا اس کیمرے والے نے ساری جناب پوری برات دی ویڈیو بنائی ہے بندیاں دی بھی بنائی ہے تے بیبیاں دی بھی بنائی ہے تو کہنا میری تھی کرو نہیں نکلی میں کہنا وہاں تیری تھی دی
تصویر نو کیمرے چ بند کر کے لے گیا پنڈی پٹیاں دے اندر، لے گیا اپنی دکان تے، لے گیا اپنے سسٹم دے اندر، لے گیا اپنے کیمرے دے اندر، لے گیا اپنے کمپیوٹر دے اندر۔ تو کہنا میری تھی کدی بوہیوں باہر نہیں نکلی، تو کہنا میری تھی نو کدی کسی نے نہیں ویکھیا۔ وہ دس نہ وہ جڑا بدبخت کیمرے چ بند کر کے لے گیا ہے، دس ہودا کی کرنا ہے؟ جڑا تیری بیٹی دی جناب ویڈیو بنا کے تصویراں بنا کے لے کر کے چلا گیا ہے۔ حضرات دی بکار اس ناگہانی معاملے چ کدی بھی نہ بڑیا کرو۔ ضرورت کوئی نہیں جدے جناب بندے نو بلان دے کہ جڑا جناب ویڈیو دے بنا دے وے پورے جناب پوری برات دی ویڈیو بناوندا پھرے، پردہ کوئی نہیں رہ جاندا، غیرت کوئی نہیں رہ جاندی، شرم تے برم دا جنازہ نکل جاندا ہے۔ میری بہنا اپنے پردے دی پابندی کریا کر، اپنے پردے دا مکمل خیال کریا کر۔ تینوں چاہیے تو کیمریاں دی پرواہ نہ کر، تو شادیاں دی پرواہ نہ کر، تو اپنے پردے دی پابند ہو کے وکھا، تو اپنے پردے دی پابندی کر کے وکھا، تو اپنے پردے جو تے مکمل جناب کنٹرول رکھ کے وکھا۔ اللہ اللہ میں قربان جاواں، اسلام کی تاریخ میں ایسی عورت بھی ملتی ہے کہ جناب بیٹا دنیا تو چلا گیا ہے، بیٹا میدان مقتل دے اندر شہید ہو گیا ہے، بیٹا دنیا تو ٹر گیا ہے، بیٹا میدان مقتل دے اندر شہید ہو گیا ہے۔ وہ اپنے بیٹے دی لاش تے بھی آئیے تے پردہ کر کے آئیے، اپنے پتر دے لاش تے بھی پہنچیے تے پردے دی پابند ہو کے پہنچیے۔ کہن والے کیا ہے ایدا پتر ٹر گیا ہے پھر بھی پردہ کر کے آئیے۔ انہیں آکھیا گل سنو، میرا پتر ٹریا ہے میرا حیات نہیں ٹریا، میرے پتر دا جنازہ اٹھیا ہے میرے حیات دا جنازہ نہیں اٹھیا، میری غیرت دا جنازہ نہیں اٹھیا، میرے شرم تے برم دا جنازہ نہیں اٹھیا۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی بکار لہذا شادی نو شادی بنانا ہے اور جناب بے پردگی دا خاتمہ کرنا ہے، پردگی دا اہتمام کرنا ہے۔ پردہ 24 گھنٹے لا دمیں، پردہ 12 مہینے لا دمیں، پردہ عورت تے ساری زندگی وچ لا دمیں۔ کتے نہیں لکھیا کہ فلاں موقع تے پردہ نہ کرے تے خیر صلاح، تے کتے لکھیا تے لہا کہ میں نو بھی بخاؤ نہ، کتے نہیں لکھیا۔ اور یہ بات بھی میں حضرت شاہ صاحب کی موجودگی میں بطور سبق ذکر کروں گا۔ جو علماء کرام یہ نظریہ رکھتے ہیں کہ چہرے کا پردہ نہیں اور ہاتھوں کا پردہ نہیں، الا ما ظہر منہا سے مراد یہی ہے کہ چہرے کا پردہ نہیں ہونا چاہیے، ہاتھوں کا پردہ نہیں ہونا چاہیے۔ بہت بڑے بڑے علماء کرام ہیں جو یہ موقف رکھتے ہیں، لیکن بڑی معذرت کے ساتھ یہ موقف درست نہیں ہے، یہ موقف ٹھیک نہیں ہے۔ ہم نے اپنے شیوخ سے، اپنے اساتذہ کرام سے جو پڑھا، اپنے شیوخ سے جو سیکھا، اس سے ہمیں یہی سبق ملتا ہے کہ عورت سر کے بالوں سے لے کر پاؤں کے تلووں تک عورت پوری کی پوری پردے کے اندر کچی ہوئی ہونی چاہیے، پردے کے اندر ڈھکی ہوئی ہونی چاہیے، پردے کے اندر چھپی ہوئی ہونی چاہیے، نہ چہرہ ظاہر ہونا چاہیے۔ اگر چہرہ ظاہر ہو گیا تو پھر پیچھے رہ کا گیا۔ چہرہ ہی تو وہ چیز ہے جس کے ذریعے پہچان کی جاتی ہے۔ لہذا شریعت کا تقاضا یہ ہے 24 گھنٹے پردہ کرنا ہے، 12 مہینے پردہ کرنا ہے، ساری زندگی پردہ کرنا ہے، سر سے وانا تو لگ کے پیرا دیا تلویاں تک پردہ کرنا ہے۔ اے جے دوسرا نکتہ اے بھی لات گیا، اے مفتی لات گیا، اے مفتی لات گیا۔ اللہ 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 توجہ کرنا۔ ہون تیسرا نکتہ، تیجا بھی لائیے کہ نہ لائیے؟ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراب۔ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار، ذرا محبت نال پیار نال سندے چلے جانے نہیں جسے پیا۔ اللہ اللہ توجہ، میں باچ بھی لنگا انشاءاللہ۔ اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراب۔ شادی دی شین دا دوسرا نکتہ بھی لت گیا اور شادی دی شین دا تیسرا نکتہ حضرات تیزی وقار ہو کیڑا نکتہ ہے ذرا توجہ کرنا، وہ ہے موسیقی دا نکتہ، وہ ہے تپلا سرنگی تے باجا تے گاجا تے چمٹے تے ٹولے۔ بڑا اوکھا نکتہ ہے، اے بڑا پارا نکتہ تے یقین جان، اے بڑا اوکھا اللہ جان دے۔ کئی بڑے بڑے انہوں بیکھیا سر تے انج موڈے تے صافہ سٹ کے پری براد وچ موڈے تے صافہ سٹ کے انج تر پہن گئے تو تریا جا ساری برات ادھر کھڑی ہے منہ چکا تریا جا یہ پتہ نہیں کوئی چابی لگ گئی ہے تریا جا پھج وہ تینوں کیوں ہویا؟ کہنا میں نہیں برات جانا۔ کیوں؟
है जी ढोल वाला तो बुलाया ही कोई, क्यों ढोल वाला तेरे मामे का पुत्र है वाजे वाला बुलाया कोई नहीं, क्यों वाजे वाले ने तेन की खैर सलाह भी वाजे वाले तो बगैर तेरा सरदा ही नहीं। कई बंदे एवं ही। हजरत शाह साहब मौजूद रहे जो मेरा ब्याह होया ना, मेरी शादी का मौका सी ते साढ़े दूर दे चाचा जी वो आ गए, उन्हें आके आख्या है सारे दाड़ियां वाले मौलवी तुसी ये केड़ा काम कीता, ये शादी पे होंदी कि कोई मरग वाला घर। उन्हें जनाब ना एक आप ही गया इधर उधर, पुराना थोड़ा जा पुराना दौर सी, पुराने दौर के ब्याह होया, थोड़ा जा पुराना दौर सी ते ओ ना वो लम्मा सारा स्पीकर हुंदा है, वो स्पीकर वाला ते को बैटरी जी वाला लिया, उन्हें लिया के ना तू तेरा रखता परन मुँह करके उन्हें लाता 5 मिनट उन्हें चलाया। वो एवं तो नहीं ना चला दे, वो भी पैसे लेंदे ने भी फलाना इन्ने दे रहा इन्ने दे रहा। वो 5 मिनट चलिया ते 5 मिनटां च कोई 10 दाड़ियां वाले ना उहदे तो फेरा ला लिया जी करके, 10 दाड़ियां वाले जी कोल 5 मिनट बाद उन्हें निकलन दा आया। वो मगर भजे, उन्हें आखा कितने उन्हें, हाँ मैंने तो दाड़ियां वाले खा जाएंगे, मैं तो इन्हें कोई डर पे लगता है, ये देंदे लेंदे शह कोई नहीं ते घूरी जाते हैं, मैं नहीं इत्थे रहना। वो चला गया, अल्लाह पाक ने सानू बचा लिया, अल्लाह पाक ने सानू महफूज रख लिया। ये बरादरी च कोई एक अद्धा इंदा कलबूत होंदा ही है, इंदा कर्म वाला होंदा ही है, जिन्हों वट एवं ही लग जाता है भी लो जी ढोल वाले नहीं आए तो फलाने नहीं आए, फला तू कढ़ना की यार ढोल वाले दे विचों कहनू की कोई खास रिश्तेदारी है तेरी ढोल वाले दे नाल। अल्लाह अल्लाह तवज्जो करना हजरात ते जी वकार गौर कर दे जाना दरा। फरमाया बामिनन्नासी मन यश्तरी लहवल हदीस लियुदिल्लान सबीलिल्लाहि बिगैर इल्मिन वयत्तखिदहा हुजुवा। अल्लाहु अकबर। अल्लाह सैयदना हजरत अब्दुल्लाह बिन मसूद रजी अल्लाह तआला दे कोल पूछया गया, अब्दुल्ला बिन मसूद जी लहबल हदीस तो मुराद की है? आपने अल्लाह दी कसम चुकी, फरमाया मैनू अल्लाह दी कसम है लहबल हदीस तो मुराद गाना बजाना है। रस्म ही ना पूरी हुंदी नहीं जे ढोल ना बजदा पिया होवे रस्म। अच्छा एक आ भी बड़ी परेशानी, फोन आ जाएगा, हाँ जी फलानी तारीख दा टाइम दिओ असी मुंडा ब्याहना है, ते मुंडे नू बड़ा औखा बरादरी च रौला पै गया सी ते मुंडा औखा मनाया, उन्हें आख्या भी मैं शादी चलो ठीक है करने, फिर तुसी फलाने खतीब नू बुला लो, वो खतीब आके तकरीर करे ते ठीक है, जे वो आ जावे ते ठीक है, जे ना आए तो फिर असी खुसरे सदने ही सदने। जे फलाना खतीब तकरीर करना आवे तो ठीक है, ना आवे तो फिर कंजर आएंगे। अच्छा वो खतीब नहीं आया तो खुसरिया का आना जायज़ हो गया? फलाना खतीब जो तुसी सद्या सी तो खतीब ने तुहानू टाइम नहीं दिता रस्मे हिना दे मौके ते, एदा मतलब भी ये तुहाडे कोल जवाज दा फतवा आ गया। ये फतवा है तुहाडे लई भी फलाना खतीब नहीं आया तो ढोल जायज़ हो गया, फलाना खतीब ने सानू वादा नहीं दिता तो खुसरे जायज़ हो गए। ये कहाँ का तरीका है? कितों पढ़िया जे इलम है? ये एडे वड्डे मुफ्ती तुसी कितों बन गए जे भी आपदे कोल ही हर शे हलाल कीती जाओ। अल्लाह अल्लाह खतीब आवे ते भवे ना आवे, खतीब टाइम देवे ते भवे ना देवे। हजरात जी वकार जेड़ी गल हराम है वो हराम है, कदी हलाल नहीं होने लगी। मैं बड़ी खुशी महसूस करदा पे इस गल उत्ते। एक भाईजान हुणे खाना खा के निकले, वो मैनू मिले, वो कहन लगे हुण दोबारा जदों भी इत्थे शादी होएगी ना, हुण किसी रस्म हिना ते असीं खुसरियां नूं नहीं बुलाना, असीं ढोलां ते बाजां वालियां नूं नहीं बुलाना, बल्कि असीं जदों भी हुण जनाब कोई भी प्रोग्राम होएगा शादी तो पिछली रात असीं उलमाए कराम नूं बुलाना है, अल्लाह दे दीन दे प्रोग्राम करवाने ने। बड़ी चंगी गल है। हुण मैं ज़्यादा तो नहीं करदा, अलबत्ता वादा लै सकना। हुण किहड़ा बंदा है तुहाडे विचों 3 बंदे अज वादा करन जवान जेड़े जनाब जिन्हां दा ब्याह नहीं होया ते ब्याह होण वाला होवे ते वादा करन कि जनाब मेरी शादी दा मौका आएगा, मैं कोई कंजर कोई ढोल कोई पंड कोई तपला कोई सरंगी बाजा गाजा चिमटे ढोल वाले नहीं बुलावांगा, बल्कि मैं ब्याह ते हजरत मौलाना कारी बिन अमीन बुलावांगा, नाल नाल कंपनी की मशहूरी भी कर 2-3 वादे तो हो जाने थे। अज शाह साहब जी हाँ भाई केड़े 3 बंदे ये वादे कच्चे ने, ये मुश्किल जी गल ना होण व्याह साडे ते ना मैं आवां है। मैनू भैया ही चंगे ने है भाई तुहाडे च केड़े नौजवान? 3 नौजवान चाहिए ने, 3 हाँ कुआरे, 3 नौजवान कुआरे चाहिए ने, कुआरे 0 मीटर नहीं दूसरी ऑप्शन बाद च कढ़ांगे, पहली
تے میرا وعدہ اچھا ٹھیک ہو گیا واہ جی ماشاءاللہ ایک نوجوان اللہ پاک اس میرے بھائی نو صحت والی زندگی دے ایس ٹرینڈ عام کرو اس ٹرینڈ نو عام کرو اور خربوزے نو خربوزہ ویکھ کے رنگ پکڑ دے اج دی اس پروگرام تے نشستو اللہ دے فضل ایک ترتیب چلا دیو بندہ ایک ہو گیا دو نوجوان ہور چاہیے نے کوارے نا ماشاءاللہ ایک اور نوجوان ماشاءاللہ بڑی گل ماشاءاللہ بھائی لو جی بھائی جان ایک اور ہو گئے اللہ برکتہ اچھا ماشاءاللہ انہوں نے بھائی بھی عالم دین نے بڑی اچھی گل ہے دو وعدے ہو گئے ماشاءاللہ ایک ہے بھائی جان تسی اتھوں پیڑ دے ہو ماشاءاللہ لو جی سکھے کی تو 3 وعدے ہو گئے ماشاءاللہ میرے بڑی گل ہے اللہ اکبر اللہ یقین جاؤ میری ڈیری تے پویں سکھے کی جو ہی پری جاوے سا ایک اور بھائی جان 4 ہو گئے اینا بھی آکھیا بھی میں آپ دے بیاہ تے بیاہ ہے گا قرآن دا پروگرام ہے اچھا اینا دے بیاہ تے بھی انشاءاللہ پروگرام ہوئے گا کون آئے گا میں ہی آمگا نا بس ٹھیک ہو گئے 4 ایک اور دعا کرو جلدی ہوئے اللہ کرے جلدی ہوئے نہیں جی آج کل بڑے کاڑے نے جوان جلدی ہونڈے ہیں انشاءاللہ ایک نوجوان 4 ہو گئے 5 کر لو یار 5 ہونے چاہیے 5 نمازاں نے 5 ماشاءاللہ ایک اور نوجوان اللہ پاک میرے اس پرانوی برکت عطا فرمائے اللہ میں قربان جاواں ویر جی کتنیاں سونیاں گلاں نے شادی میرے پیغمبر دی سنت دے مطابق ہو جائے تے شادی ہو جاندی ہے آقا دیاں جن اپنائیاں سنتاں جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑایو دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو ہن تیجا نقطہ لان جو کہ تو ہوئے نا آپ ہیں کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دلال ہوے گا اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات زی وقار غور کر دے جانا خالق کائنات دا قرآن فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَغْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا خُضُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ اللہ میں قربان جاواں حضرات زی وقار شادی دا موقع اس شادی دے موقع تے باقاعدہ میں کئیاں گھرانیاں دے اندر ویکھیا ہے اسی بھی تے سے معاشرے دے فرداں سانو بھی تے چیزاں ویکھن وچ آوندیاں نے کئی رسم حنا نہیں کردے بڑی چنگی گل ہے یعنی رسم حنا تے ناچ گانا نہیں ہونا چاہیے اگلے دن ایک میں عالم دین دی گفتگو سندا پیا سا وہ کہندے نے ساڈی برادری دے وچ ایک نوجوان دے بیاہ دا موقع آ گیا تے سارے کہن لگے جی رسم حنا کرنی ہے تے کہن لگے میں انہوں نے آکھیا بالکل کرنی ہے پر جائز کرنی ہے انہوں نے آکھا جی جائز کیویں کرنی ہے آخر رسم حنا دا معنی کی ہے مہندی لانا لیاؤ برادری دے سارے بابے جنہ دیاں چٹیاں داڑیاں نے مہندیاں لا دیو سارے بابیاں نو مہندیاں لا کے اگلے دن ویاہ تے برات تے داڑیاں چمک دیاں پہیاں ہونا ہے اے جناب داڑیاں تے مہندیاں لگیاں گیا اینج دی رسمیں انہاں کریا کرو سارے دادے کٹھے کر کے انہاں دیاں داڑیاں نو مہندیاں لاؤ اللہ توجہ کرنا حضرات تے زی وقار غور کر دے جانا میں جنہ باپاں دا ذکر پیا کرنا تے کئی انج دے لوگ نے وہ بلا کی کر دینے اے جناب دلہن دا کمرہ ہے یہ جو مسہریاں لگ گئیاں یہ وچ لیٹاں بھی لگ گئیاں 2 بڑے بڑے بفر لے آ کے لگا دیتے دلہن دے آن تو پہلا گانا چلدا پیا موسیقی چلدی پئی ہے اس کمرے دے اندر باقاعدہ گانا بجانا بجدا پیا ہے گانا بجانا چلدا پیا ہے یہ کیا زندگی دی ابتدا ہوندی پئی ہے یہ کیا میاں بیوی دی زندگی دا پہلا دن گزردا پیا ہے اللہ دے رسول دی نافرمانی دی ابتدا پہ کر دیو اللہ دے رسول دی سنت دی مخالفت ابتدا پہ کر دیو ساری رات گانا چلے سارا دن دلہن دے کمرے دے اندر ڈب ڈب بجدی رہے گانا بجدا
بنتا رہے. یہ میرے نبی دا طریقہ نہیں. میرے نبی دا طریقہ کی ہے؟ پہلی رات میاں بیوی خامد بھی وضو کر لے, بیوی بھی وضو کر لے, تمہیں اللہ دے حضور نماز پڑھو, تمہیں اللہ دے حضور نماز پڑھو. صلاۃ الحاجہ دی نیت کر کے میرے پیغمبر دے دسے طریقے دے مطابق 2 رکعت نماز پڑھو, اور میرے نبی دی دسی ہوئی تعلیم دے مطابق خامد و دعا پڑھے, اور اللہ پاک دے حضور دعا کرو, یا اللہ ساڈی زندگی نو آسم طریقے والی زندگی بنا دے, سونی طریقے والی زندگی بنا دے. میرے استاد محترم حضرت مولانا شمون احمد بلوچ رحمت اللہ علیہ فوت ہو گئے. دعا کرو اللہ پاک استاد محترم دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. وہ فرمایا کر دے سن یارو, اللہ پاک دے محبوب پیغمبر نے ادواجی زندگی دی پہلے دن تے پہلی رات دی ابتدائی نماز تو دسیے, نماز تو دسیے. خامد بھی نماز پڑھے, بیوی بھی نماز پڑھے. وہ کہنے نے خامد نو چاہیے بیوی دے کول جائے, انہوں آکھے چل کر ماریے وضو بنا, 2 رکعت ممی نماز پڑھنا, تو بھی نماز پڑھ. تو اگو آکھے لے وڈا صوفی لے, آج بھی انہوں نماز آنی پئی, پڑھ لا تو میں نہیں پڑھدا. چلو کوئی گالی بیچاری پرونی خیر سے. فجر دا ٹائم ہوئے, پھر جناب اٹھے, انہوں میں اٹھائے, چل کر ماڑی اٹھ, ممی نماز پڑھنا فجر دی, تو بھی نماز. تینوں کہ نہیں آکھا اب میں ہن تک نہیں پڑھی, آدھے ماپے دے گھر تے گزارا چلی گیا, ہن تو نویں قرون کر, میں کو نہیں پڑھنی. چلو کوئی گل نہیں, پرونی بیچاری خیر سے. شیخ صاحب ساڑھے استاد فرمایا پھر اثر زور ٹائم, پھر انہوں چل کر ماڑی اٹھ نماز پڑھ, تو پھر کہے میں نہیں پڑھ دی نماز. یہ ساڑھے استاد محترم فرمایا کر سن, پھر انہوں چاہیے بھی ٹکا کے تونی لا دے, ٹکا کے تونی لا دے تے پھر جے اثر ٹائم انہوں آکھے چل نماز پڑھ, تو پھر کہے میں نہیں پڑھ دی نماز. تے ساڑھے شاہ صاحب فرماندے نے بھی اثر دا انتظار کا تو کرنا, رات تو ہی توڑی شروع کر دیا. ساڑھے استاد محترم فرمایا کر سن اثر ٹائم پھر آنکھوں نماز پڑھے پھر نہ پڑھے. ساڑھے استاد محترم فرمایا کر سن بھی پھر اس عورت انہوں طلاق دے دے, انہوں کرے کلا دے, جڑی اپنے مالک دا پیدا کرن والے دا حق نہیں ادا پہ کر دی, انہوں تیرے حق دی کی قدر. ان کی خیال ہے بھائی, میں تنہوں گل سنائی جو کرنا آپ دی مدد آپ دے تحت کرنا جی, گل سیدھی سی. آمدہ صبح اتھو جلوس تو رہا ہوئے بی بیاں دا کیڑا اکاڑے والا مولوی ہے. میں آپ دے استادہ دی گل سنائی ہے تانوں, ہماری ہاں شادیوں کی ابتدا موسیقی سے ہو رہی ہے, گانے سے ہو رہی ہے, جبکہ میرے پیغمبر کا طریقہ تو یہ ہے کہ شادی دی ابتدا گانے تو نہ ہوئے, موسیقی تو نہ ہوئے, بلکہ ابتدا نماز تو ہونی چاہیے. کتنی سونیاں سنتاں, کتنے سونے طریقے میرے نبی نے دسے نے. آؤ لوگوں میرے پیغمبر دی تعلیمات تے عمل کرو. ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے, ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے. باب جہالت بند کیا اور باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے. باب جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے. اللہ اللہ خالق کائنات دا قرآن ہے, فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا اللہ. جو سونا دے وہ لے لو, تے جدے تو سونا ڈک دے وہ دے تو رک جاؤ. موقع شادی دا ہوئے پمیں موقع فوتگی دا ہوئے, سنت نو کدی نہ چھڑو, نبی دے طریقے نو کدی نہ چھڑو. جدو آقا دے طریقے تے عمل کرو گے پھر ساڈیاں شادیاں سادیاں ہو جان گیاں, تے جدو سادیاں ہو جان گیاں پھر سادیاں شادیاں چ بھی اللہ دے ہاں اجر لکھیا جائے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.